المتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بڑی الصلاة والسلام علیکم تب کے پڑھو صلاۃ والسلام علی سیدنا ساڈا تے ہے پیر علی ساڈا تے ہے پیر پاک نبی دا ویر علی مل کے پڑھو ساڈا تے ہے پیر علی پاک نبی دا ویر علی اور دشمن دے سینے وچ وجدائے بن کے تیر علی پاک نبی دا پیر علی پڑھو ساڈا تے ہے ہاں ساڈا تے ہے پیر علی ساڈا تے بندیاں دے کسے نہ کھاتے دے اندر پیر بندیاں دے کسے کھاتے دے پیر نہیں ہوندے کہ وہ مڑ بھی آندن وہ ساڈا فلانا پیر مکیاں تے بھی آندن تے جتھے بان اتھے ہی آندن تے جنہاں دا پیر علی ورگا ہوئے انہاں دے مڑ باڑا چڑھ کے نہیں آکھنا چاہیے الحمدللہ رب العالمین تائیاں ساڈا تے پیر علی ساڈا تے پیر علی پاک نبی دا ویر علی ساڈا اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا تو بعد آقا دی بارگاہ دے اندر درود دا ہدیہ نذرانہ عقیدت و محبت پیش کرنے کے بعد دعا ہے میرا اللہ سانو سارے انو حق سن کے سمجھ کے اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے عزیزان گرامی قدر حضرات و احباب من میں جدو دی ایک حدیث پڑھی ہے اس تو بعد جدو میں مولا علی دا ذکر کرانا تے میں بندیاں نو اگو خوش ہونیاں ویکھاں تو اکثر سنیاں دی محفلیں چیزی جائیدہ سنیاں دی محفلیں چیزی اکثر چہرے خوش ہوندے ہی ویکھی دیں ان لے موڑ میرا دل راضی ہوندہ ہے میں نہ سنی سہنی حلال دے
کیونکہ حضور فرمایا ہے علی دی محبت حلال دیاں دے دل وچ آ سکدی، حرام دیاں دے دل وچ آ سکدی۔ جیڑا جندی ماں چنگی ہوئی وہ علی علی کر سیدھا، جندی ماں چنگی نہ ہوئی اون دے تو علی ہوندا، وہ ٹل لاوے بھی نا میں ہن جھاکا کرن واسطے میری بھی چنگی، وہ علی کرے بھی تو اون دے تو سردا علی علی ہویندا ہی نہیں۔ اندروں جی آدھے نا کسی اندروں بھر کے کیتا ہے وہ ہی کرتا ہے جی ماں چنگی ہوئے، وہ مڑ جلے علی علی کرے نا وہ مڑ دسن دی سیان کران دی لوڑ کوئی نہیں ہوندی میں حلال دا، وہ اتو ہی پتہ لگ جاندہ ہے بھی حلال دا ہے۔ حضور دے صحابہ فرماندے نے اسی جدوں فتنیاں دا دور بڑھ گیا نا کہ اسی مڑ ونڈ کھڑنی ہو بیا نا مومن کیڑا ہے تے منافق کیڑا ہے کہ اسی کسے بندے دے منہ تے مولا علی دا نام لوی دا تے جے چڑھ جاوے نا چاہ مڑا سی سمجھی دا بندہ اپنا ہے تے جے رنگ وٹی جاوے تے اسی آکھی دا اپنی لین والا بندہ اس کنجر دے اندر سپ لیٹیا ہے جڑا علی دے نا تو وہ میں گندا بندہ ہو گیا۔ سمجھ آئیے کہ نہیں آ رہی؟ تسی تو بڑے برکتاں والے تے بختاں والے بندے ہو، میں نہ کوئی بندے نے حضور دے صحابہ دا نام سن کے تو نہ نگ لگ جاندی ہے، جنہاں نوں علی دا نام لے کے لگ جاندی ہے کیڈے بختاں والے سی سننیاں، جندا بھی لئیے تاں بھی سن چاہ ہی چڑھدا رہندا۔ اللہ تھوڑے تے راضی ہوئے، اللہ تھانے خیر اور برکت دے ہوئے۔ عزیزاں نے گرامی قدر حضرات گل سمجھو جو سمجھ آوے تے میرے کریم کائنات میرے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم جنہوں اپنا بھرا آکھن، جنہوں اپنا ایسی ایتھے کسی نے بھرا چاہ کیے ایک مجھے تو یہ مطلب ہوندہ ہے کہ ساڑھے دل دے ڈیر نیڑے وے تے علی اور میں تھوان کی میں سمجھاواں بے جی نے نبی آکھے میرا بھرا ہے، دیکھو نا بے جی نو نبی آکھے میرا بھرا ہے، ہن میں تن کی میں دساں بھی اس علی دا مقام کی۔ حضور سرکار نے جدو سارے انہوں ایک دوسرے دا بھائی بنایا تو مولا علی کیلے رہ گئے، تو حضور سرکار نے سارے صحابہ دے سامنے مولا علی دا بازو پھڑ کے فرمایا یا علی انت اخی فی الدنیا والآخرہ، علی تو میرا دنیا جو بھی بھرا ہے تو میرا آخرت جو بھی بھرا ہے۔ بھائی جن حضور باں پھاد کے اتھے بھی بھرا آکھن تے اتھے بھی آکھن، مڑ میں کیویں آکھاں وے علی تھلے میں نا علی جڈا رب نے علی نو شان دیتا ہے نا، جے ساتھو منی پوے تے ایڈا چنگا ہن پیر نہیں لبنا، ساتھو منی پوے تے گل تے من مون دی ہے نا، لیکن ساتھو منیوے نہ ایک وکھری گل ہے، لیکن اللہ تعالیٰ نے سان انج دا پیر عطا کیتا ہے جتھے بھی کھلار کے دسے ہوئی تیرے پیر جو نکس نہ نکل سی دا۔ سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ کوئی ایسی اللہ تعالیٰ نے میرا نہیں، میں کتاباں پڑھی جانتے میں تو نہیں ویکھیا کہ کدائیوں میں ایسی خامی پڑھی ہے جڑی انسان ہے جو ہوئے تو مولا علی یہی میں سمجھنا اللہ نے مولا علی نو ایک ایسا نمونہ بنا کے ساڑھے کول دیتا ہے کہ جے بندہ چاہوے نا بھی وہ پکا سچا حضور دا نوکر بنے تو علی نو ویکھ لوے جی میں علی بنے آئے اومیں ہی بن جاوے۔ اور یہ بڑا ایک کلیہ ہے، یہ بڑا کلیہ دندہ پہ پتہ ہے کیوں؟ کیونکہ جے علی دے بھرگا بڑھنا ہے نا تو علی ابو بکر دے پیچھے کھلو کے پڑی، علی ابو بکر دے پیچھے، علی عمر فاروق دے پیچھے، علی عثمان غنی دے پیچھے کھلو کے پڑی ہے، مطلب ہے ابو بکر دے پیچھے دا تینوں بھی کھلونا پڑنا۔ سمجھ آ رہی ہے یعنی گرامی قدر حضرات؟ تو مولا علی آپ دی شخصیت ایسی شخصیت ہے، شاید غالباً ایسے پچھلے سال محفل تھی یا اس تو پچھلے سال میں آپ کی ایک خوبی شاید بیان کی تھی تھوڑے سامنے۔ عزیزہ نے گرامی قدر حضرات انہوں دی زندگی دے وچوں کوئی ایک پہلو بھی اٹھاؤ، سیاست ویکھو، جنگ ویکھو، گھر ویکھو، بیوی بچیاں نال سلوک ویکھو، غلاماں نال ویکھو، جس پہلو دے اتے بھی آگے تسی انہوں دی شخصیت دا اندازہ لگاؤ تو تسی معلوم تھان ہوئے گا کہ ایک انسان نو کامل زندگی گزارن آستے۔ اور بلکہ میں ایک جملہ آکھاں گا، حضور سرکار نو کاپی کرن دے وچ مولا علی نے کمال کر سکتا، یعنی جی میں بندہ جن دن پیار ہوئے وہ دیاں عادات اپنے اتے بندہ چڑھاندہ ہے وہ دا رنگ، تو مولا علی نے حضور دا رنگ اپنے اتے ڈاڈا چڑھایا سا۔ اور آپ ایسے کریم سن، اتنے کریم سن، زہرہ پاک نے ایک دفعہ گیا کہ میں نے انار کھان دی خواہش ہے۔ کی خواہش ہے؟ انار کھاؤں۔ ظاہر ہے ہر بیوی اپنے شوہر میں اپنی خواہش کا اظہار کر سکتی ہے، یہ نہیں وہ بیوی کو شے منگے تے کوئی لتر چاہ لیا تو ہوں تین میں شاہرو لیا کے دے نہیں، یہ وہ منگ پہ چیری شے دے ان کا حق کے ان لیا کے دینا چاہیے، یہ رن مریدی نہیں۔ سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟
ਹੋਰ ਸ਼ਵਰਮਾ ਲੈ ਆਵੇ ਤੂੰ ਆਹ ਦਿਨ ਭਰ ਅਨਮੁਰੀਦ ਹੋ ਗਿਆ, ਹੁਣ ਅੱਧੀ ਰਾਤੀ ਸ਼ਵਰਮੇ ਲਿਆ ਖਵਾਉਂਦਾ, ਹੁਣ ਉਹ ਕੀਰਾ ਕੀ ਕਰੇ? ਸਮਝ ਆਉਂਦੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਆਉਂਦੀ? ਹਾਂ ਤਾਂ ਮੁੜ ਇਹ ਉਹਨਾਂ ਦਾ ਹੱਕ ਹੈ ਵੀ ਅਗਰ ਸਾਡੀ ਔਰਤ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਖਾਹਿਸ਼ ਕਰਦੀ ਹੈ ਤੇ ਫਿਰ ਹੋਰ ਉਸ ਕਿਹਦੇ ਤੋਂ ਕਰਨਾ, ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਹੀ ਮੰਗਣਾ ਤੇ ਜੇ ਉਹ ਕੁਛ ਹੈ ਮੰਗੇ ਤਾਂ ਲਿਆ ਦੇਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਅੱਗੋਂ ਲੜਨਾ ਚਾਹੀਦਾ ਨਹੀਂ। ਹਾਂ ਬੀਬੀਆਂ ਨੂੰ ਵੀ ਚਾਹੀਦਾ ਉਹ ਉਨੀ ਖਾਹਿਸ਼ ਕਰਨ ਜਿੰਨੀ ਅਗਲੇ ਦੀ ਪਸਲੀ ਹੋਵੇ। ਸਮਝ ਆ ਰਹੀ ਨਹੀਂ? ਜੇ ਉਹ ਕਿਲੋ ਸੇਬ ਲਿਆਉਣ ਜੋਗਾ ਹੈ ਤਾਂ ਮੁੜ ਕਿਲੋ ਹੀ ਮੰਗਾਇਆ, ਮੁੜ ਪੇਟੀ ਨਾਲ ਹੱਥ ਨਾ ਲਾਇਆ। ਤੇ ਜੇ ਬਾਜ਼ਾਰ ਗਿਆ ਉਹ ਸੂਟ ਲੈ ਕੇ ਦੇਣ ਵਾਲਾ ਹੋਵੇ 2000, ਮੁੜ ਉਂਗਲ 1800 ਵਾਲੇ ਤੇ ਰੱਖ ਲਈ, 5000 ਵਾਲੇ ਤੇ ਨਾ ਰੱਖੀ, ਮੁੜ ਉਹਨ ਭਾਵੇਂ ਆ ਕੇ ਸੀਰੀ ਰਲਣਾ ਪਵੇ। ਸਮਝ ਆ ਰਹੀ कि नहीं आ रही? तो दोवां नूं बहरहाल कोऑपरेट करना चाहिए, लेकिन ये एक बड़ा प्यार और मोहब्बत वाला रिश्ता है। अल्लाह जिन्हां दीयां शादियां होईयां ने अल्लाह उन्हां नूं खुश रहण दी तौफीक देवे, जिन्हां दीयां नहीं होईयां अल्लाह उन्हां दीयां पूरियां करे ख्वाहिशां। अज़ीज़ां ने गिरामी कदर हज़रात, ये हुण दुआ वाह चंगी लग गई है ना, लेकिन अज़ीज़ां ने ये वैसे अच्छा है। हुजूर सरकार ने फरमाया है कि जदों तुसीं जवान हो जाओ, निकाह की जरूरत महसूस करो तो उदों निकाह करो। फनकिहू मा ताब लकुम मिनन निसाई, निकाह करो औरतां जो जिहड़ी तुहानूं पसंद ने, जिहड़ी पसंद होवे उहदे नाल शादी करनी चाहिए बजाए खच्चा मारन दे। बेहतर है कि निकाह करो। बहरहाल साडे मुआशरे ने निकाह नूं बड़ा औखियां कर छड़िया है, ज़िना सौखियां कर छड़िया है। तो इस पासे चलो कि निकाह सौखा करो, ज़िना औखा करो। बहरहाल ये मौजू नहीं हुंदा तो मुड़े ते लंबी तकरीर हुंदी, मौजू हो रहे। अजीज़ा ने गिरामी कदर हज़रात, ज़हरा पाक ने ख्वाहिश का इजहार की था कि असी इन्हां अनार खाना चाहते हैं। तो मौला अली गए, आपने सारा दिन बाग मजदूरी की थी, पैसे ले उन्हां दा अनार लिया, लैके जदों टुरे ना तो रस्ते में फकीर आ गए। सारा दे बंदा मजदूरी करे, शामी बंदा इतों 1000 रुपया लैके जाए, ऊंज तो ऊंज रह गया, कोई उधारे भी मंगे तो देन तो दिल करदा। बंदा आंदा मैं सारा दिहाड़ खप खप के हुण शामी तेरे हाथ च देवां, मैं किदू खावां? लेकिन ये बंदे ने वो अली आया, ये बंदे ने दियो अली आया, मौला अली को साहिल ने मंगया भाई अनार दो चाहे भुख लगी। आपने वो अनार फड़िया तो उन दे अनार फड़िया थे हूँ दे छड़िया। अजीज़ा ने गिरामी कदर हज़रात, इसका मतलब है अली गल समझाइए, मैं बंदा चंगा वही होंदा जिहड़ा सखी हो, बंदा चंगा वही होंदा जिहड़ा। बल्कि मौला अली ने अपने साहबजादे नूं पता है की वसीयत फरमाई इमाम हसन नूं? फरमाया पुत्र कदी भी कंजूस नूं बेली ना बनाई। कंजूस नूं बेली बनाना, कंजूस बंदा बेली क्योंकि हो सकता है तू उहदे ते तवक्को रखे कि औखे वेले च तेरे माल देसी दा, उस कंजूस होना है, उस औखे वेले तेरे तू माल लुका लेना, तेन माल देना, भुल तेन फिर दुख लगना है। फिर फरमाया पुत्रा झूठे बंदे नाल यारी ना लाई, झूठे बंदे नाल यारी ना लाई। उस तो दूर दियां शैयां नेड़े भी खानियां ते नेड़े दियां दूर भी खानियां ने, उस एवं दिन खाब भी खाई रखने ने, उस बंदे नूं भी यारी भी लाई। फिर फरमाया भी जिहड़ा कमला होवे ना, कमला उन भी बेली, सियाणे भी साडे आंदे हुंदे ने वै कमले सज्जन नाल उदाना दुश्मन चंगा। समझ आ रही कि नहीं आ रही? वो एक बंदा माई आई, उस बाग जिहड़ा सी वो डिग गया उनके घर, कुछ ਉਹਦਾ बेहोश हो गया गर्मी, वो डठा उनके घर, उस देखा बाग के नूह चंगे चंगे लभे नख, उस फद्या उस कैंची नाल कट छड़े विछोदे दे किड्डे किड्डे वड्डे नाई ते किते वड्डे ही ने दिलों तो प्यार कीते। उजले शहीद नूं पानी शानी पीता हो शहीद, उस आख्या माईए ये मेरे नाल की कीते, मेरे तो तू नाखो नहीं वड़ दिते। उस आख्या मैं तो वेख्या तेरे एडे एडे वड्डे नाखो ने, अज तक तेरे लाए किसे ना, मैं तो प्यार किया। उस आख्या माईए तू प्यार किया तो मैंने भुखिया मार छड़ी, मैं तो इन्हां नाल ही शिकार करता आया। तो कमला सज्जन जिहड़ा हुंदा है वो करदा प्यार ही है, पर उहदा प्यार भी नुकसान दे। तो आपने फरमाया वे एक कमले सज्जन ना बनाई, एक कूड़े नूं एक बदकार नूं जिहड़ा बैड़ा होवे उन ना बेली बनाई। तो फिर फरमाया कंजूस नूं बेली, मतलब बेली तो सखी होनी चाहिए, बेली सखी होने चाहिए। वो अजकल नहीं लभदे, अजकल बेली सखी लभदे नहीं। अजकल बंदियां नूं पैसा प्यारा है, लेकिन अगे बंदे होंदे आ उन्होंने पैसा नहीं, उन्होंने बंदे प्यारे होंदे, बंदे ही प्यारे होने चाहिए। अजीज़ा ने गिरामी कदर हज़रात, मौला अली अनार दे घर आए, घर पाक ने दसिया कि मैं
انار لیا بندے نے منگیا تو دے چڑیا تو زہرا پاک نے فرمایا جلے دا تسی دے کے آئے ہو نا اللہ نے میرے دل چ خواہش ہی ختم کر چھڑی ہے۔ اجی اگلی گل ذرا سنی، آپ بیٹھے سن دروازہ کھٹکیا، آپ دروازے تے گئے تو آپ نے دیکھا ایک بندہ آپ واسطے نا 9 انار لے کے کتنے، آپ نے فرمایا بھی ایک ہی نہیں، اسے کہ جی میں میرے مالک باغ ہی چلائے نے انار، تو اسے کہ وہ تحفہ دے کے، آپ نے فرمایا یہ ساڈے نہیں، یہ ساڈے، انہوں نے آخیا بھائی جناب میں تھوڑا نا علی نہیں، انہوں نے آخیا بالکل علی ہے، انہوں نے آخیا جناب مڑ تھوڑے ہی میں نہ دے کے گلیا تھوڑا پتہ دس کے گلیا انہیں، تو آپ نے فرمایا جی ساڈے ہوندے تے دا ہونے، ساڈے ہوندے تے دا ہونے ہے، اللہ آندا ایک میری راہ تے دے تے میں 10 دنیا دے 70 آخرت وچ دیاں، جے علی دے ہوندے تے پورے دا ہونے ہیں، اے 9 کسے اور علی دے نے لے کے جا، بولے اس جیب وچ داواں کڈیا تو اسا کہ جی میں راہ وچ رکھ لیا پر مینوں پتہ کوئی نہ بے علی دا تقوی ایڈا رب نال کامل ہویا ہے۔ وہ سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ اے علی ہے، اپنے رب دی توکل اتنا ہے اور اپنے رب تے تقوی اور یقین اتنا ہے۔ آج کل ساڈے کول مولا علی دے نام تے نعرہ تا ہے پر مولا علی دی شخصیت دا رنگ ساڈے وچ، مولا علی ایسی شخصیت نے کہ حضور کریم کائنات دی آپ دی گود سر رکھ کے میرے حضور سو رہے سن، تو نماز عصر دا وقت گزریا تو مولا علی دی آنکھیں چوں آنسو آئے تو حضور دے رخسار تے گرے، تو میرے حضور نے آنکھ کھولی تو فرمایا علی روندے کیوں ہو؟ عرض کیتی سونا نماز دا وقت قضا ہویا ہے، بھائی اسی اس علی دے نوکر ہاں جدی نماز قضا ہوئے تے رون لگ پوے تے اسی ایک بھی نہیں پڑھدے تے ہسدے رہندے۔ علی دے نوکر دا حق ہی بندا ہے، علی دا منن والا بھی ہوئی ہے جدی نماز قضا ہوئے تو دی اکھاں جڑیاں نے او بھر آن، لیکن صدقے جاواں تو پھر مولا علی سے حضور فرمایا علی قضا کرنی ہے کہ ادا کرنی ہے؟ سونا محبوبہ ادا کرنی ہے۔ عزیزان گرامی قدر حضرات، میرے حضور نے انگلی دا اشارہ کیتا ہے، میرے حضور نے صدقے جائیے اللہ اکبر کبیرہ تے بریلی والے بولے تو آؤ فرماند نے سورج الٹے پاؤں پلٹے چاند اشارے سے ہو چاک، اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی۔ میرے حضور نے انگلی دا اشارہ فرمایا تے سورج واپس مڑیا ہے، مالکہ تیرا تے حکم آیا، میں قیامت والے دن مغرب لو ٹرنا ہے۔ اللہ فرمایا یار دی انگلی دا اشارہ جدے ہوندئی اوتے اٹر جا، جویں یار راضی ہوئے ہوئے ہی کرنا ہے۔ بھائی گل دی بنڈ لے نا، گل دی بندے آندے نے ساڈے ورگے، بندے کی آندے نے مولوی بھائی وہ ساڈے ورگے نے، میں کہ ہن پتہ نہیں جھوٹا تو دے اٹھ کے شیشہ بھی پوری طرح کری وینا ہے کہ کوئی نہیں، سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ بندے اٹھ کے پوری طرح ویندے شیشہ بھی نہیں تے مڑ آندے نے بس ساڈے نہیں ہوں چپ رہا سا، ٹھیک ہے چپ رہو بیا نہیں تو مڑنا سمجھو ہے میری گل تے کہ کوئی نہ، بندے آندے نے وکی نے میں صدقے ہی جاواں مطلب مہربانی جناب جی تسی ایڈی سوچ رکھی بندے ہو، تھوڑی کیا بات ہے؟ میں آخیا تسی ہو جو کمڑے، اور محمد بوٹا گجراتی بولیا تے بڑی کمال دی ونڈ کیتی، جڑے بابے ہوندے نا انہاں دی ونڈ اپنی ہوندی ہے، جٹاں دی ونڈ ہو سکیا بے مثل نو اپنی تو مثل آکھیں، تیری عقل دی چور پیالڑیے، ابو جہل کمینے دے نال دیا، تیری اکھ نہیں ویکھن والی، جھاگ گندیا ابو جہل دی اکھ نال ویکھی کدی ابو بکر صدیق دی اکھ نال ویندے؟ سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ میرے حضور انگلی دا اشارہ کیتا تے پھر ایک نواں موضوع ہے، بہرحال موڑ نہیں چھڑ رہے ہیں۔ حضور نے انگلی دا اشارہ کیتا
سورج واپس پلٹ آیا. مولا علی نے نماز پڑھ کے دسیا ساڈا مرید وہ یہ جڑا نماز نہ چھڈے. ساڈا مرید وہ یہ جڑا نماز نہ چھڈے, جڑا ایک بھی نہ پڑھے. وہ مرید تو ہے پر کچا مرید. لاجپال نے من مریدی چکٹ دے نہیں, وہ مرید اجے کچا ہے, پکے والے ہونا جلے پیر دا رنگ اپنے اتنے چڑھا لیا. اصل مرید وہی ہوندا ہے جڑا اپنے پیر دا رنگ اپنے اتنے چڑھاوے, وہ اصل وچ مرید ہوندا ہے. پکا مرید ہوندا ہے, وہ مڑ ہوندے تو سارے ہی نے. پتر تو مڑ سارے ہی بندے دے ہوندے, 4-5 ہوندے نے, تے چنگے وچ سارے نہیں ہوندے. یوسف وچوں ایک ہی ہوندا ہے. سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ عزیزاں نے گرامی قدر حضرات, مولا علی دی زندگی دے ہر پہلو نو اور ہر چیز نو غور نال ویکھو, پڑھو, اپنے علماء کولو, اپنے مولویاں کول جا کے سنو, سیکھو, پوچھو اور او دے اوتے عمل کرن دی کوشش کرو, تاکہ جدوں تو قیامت والے دن مولا علی دے سامنے جاویں تے تیرا پیر تینوں آکھے وا تو چنگا مرید ہے. اسی تاں مڑ آکھنا ہے بس ساڈے پیر ہیں, پر پیر بھی آکھنا بے مرید بھی چنگا ہے. مولا علی وہ ایسے لوگ سن, وہ اتنے کریم لوگ سن. میں اگے اکثر واقعہ تساں بھی سنیا ہونا ہے, اگے اسی میں بھی سناندا رہنا, تساں بھی سنیا ہونا ہے, اور بھی علماء سناندے رہندے کہ مولا علی کولوں منگتا آیا تے اس منگیا تو آپ نے 100 اٹھ دی قطار آئی تو انہاں وہ ساری. یہ واقعہ ہے, پر میں اندے چ ایک اور نقطہ جڑا میں سمجھیا ہے, میں یہ سمجھیا ہے کہ مولا علی چاہندے کہ وہ سائل جو منگن والا نہ تو چودھری آیا تو لیٹ نہیں کرتے, منگن ہی آیا نا. انہاں دے تو ایتھے کھلو تے انہاں دے وجہ آ کر ٹفن تو کھانا جڑا ہے وہ چلا لے آخر والے اٹھ تو انجے ہی واقعہ ہے نا. وہ مڑو سا کیا جی وہ آخری تے انہاں آخیا وہ اٹھ تو کھا لے لے, ہو سکے جی وہ آخری تے آپ میں قطار ہی دے سکتا. تو انج بھی ہو سکتا سی آپ فرماندے وہ تو ایتھے کھلو جا وہ تو اتھو لے آ تو لا کے دے, ہو سکتا کہ نہ ہو سکتا. یہ مڑ جی انج ہو سکتا تے مڑ پوری قطار کیوں لکھی؟ گل سوچنے والی ہے کہ کوئی نہ پیاریاں سوچنے والی ہے کہ نہ. وہ جو جاندہ اتھو لا لے ہوندا تے لیا کے تے دیندا تے وہ لے کے ٹر جاندا, 100 دین دی کی لوڑ آئی. میں آکھیا اینی کوئی تے ونڈ تے نلی سمجھائی ہے نا, یہ ہوندا عام بندہ کہ وہ آندا بے لا لیا تے لا کے دے, جھٹ کھلو گیا تے کی ہو گیا ہے. پر یہ علی آیا, مولا علی دا دل اے نہیں گوارا کیتا بے منگے علی تو تے مڑ جھٹ کھلوے, دیر نہ ہوے علی تو منگے تے اوویں عطا ہو جاوے. بندہ منگے علی تو تے مڑ ڈل پوے نہ مڑ اوویں عطا ہوے. اے علی دی شان ہے. پاک علی دے مریداں نو وی چاہیدا ہے جے کوئی علی دے مریداں دے بوئے تے آ جاوے تے او وی خالی نہ گلن, کوئی شے دے چھڑ یا گھٹ کے نہ رکھڑ, کوئی وچوں دے چھڑن. عزیزاں نے گرامی قدر حضرات, میں تے اے آنا جڑے ایتھے مولا علی نال پورا نہیں نا انہاں دا مزاج رلدا, میں آنا اوتھے کی بن سکدا. حضور تا فرمایا ہے جنت دیاں ٹکٹاں علی دینیاں, جنت دیاں ٹکٹاں اسی تا ایتھے بھی آنے آ ودے بھی اٹھنے تے علی علی کرنے تے شامی بھی علی علی کردے سہ جانے آ تے انجے ہی دل ہے علی علی کردے مر جانا ہے. اٹھے بھی تے علی علی پہ کردے ہونے, اسی تا جنت لے لینی ہے, تسی کدے جاسو دے. سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ الحمدللہ رب العالمین. اسی تے صبح شام اعلان کر کے دسنے میں مرید ہاں علی دا, میرا پیشوا علی ہے, میں مرید ہاں علی دا, میں مرید ہاں. مل کے پڑھو میں مرید ہاں علی دا, میرا پیشوا علی ہے, میرے پیر دا سوالی دنیا دار ولی ہے. بندیاں دے پیر ہوندے نے, بندیاں دے پیر کسے نہ کھاتے تے جویں میں اگے بھی آ گیا تے ساڈا پیر او اے جدے بوئے دا سوالی ہر ولی ہے. ایڈے اچے پیر تے مڑ مزے دی گل پتہ کی ہے, اپنے اپنے پیار دی گل ہے. میں یہ سمجھنا کہ جیڑا بندہ مشکل نو ویکھے نا اندے تے اوکھا ویڑا ہوے تے مشکل نو ویکھ کے او یا علی چا کرے تے مشکل بچ جاندی. حضرت سفینہ فرماندے نے میں جنگل وچ گیا تو میں دیکھیا میرے تے شیر حملہ کرن لگا. فرماندے میرے کول مولا علی دی انگوٹھی آئی, آپ نے مینوں دتی سی, عطا کیتی سی. فرماندے میں کڈ کے کی کیتی تے میں آکھیا شیر ہیں پر یاد رکھی میں نوکر شیر خدا دا. بھائی کو گل دی آنڈ آئی ہے کہ نہیں آئی؟ میں بھی یہ آنا کوئی مشکل آوے
औखा वेड़ा बनी ते तू भी आखी मैं मुरीद हाँ अली दा मेरा पेशवा अली मैं मुरीद हाँ मेरा पेशवा अली मेरे पीर दा सवाली दुनियादार वली अजीज़ा ने गिरामी कदर हज़रात जिन्ना मौला अली दे नाल लाई जिन्ना मौला अली दे नाल लाइए उन्हां नूं कदी भी थोड़ आई नहीं। और जेड़ा सानू कोई बंदे विच होंदे ना उन्हां ने भी मसला हुंदा है अली तू मंगदे हो मौला अली तू भी सददे हो ते तुसी कदी दाता नूं आंदे होंदे तू मंगदे हो कदी इन्हां वलियां तू मंगदे रहंदे हो सिर्फ अल्लाह तू ही मंगया करो। मैं आख्या ये सन पता है वे देंदा अल्लाह ही है पर जे इन्हां दे सदके नाल मंगीए ते सौखा दे छड़दा है ते चोखा दे छड़दा है सौखा भी देंदा है ते चोखा भी दे छड़दा है इन्हां दे नाम नाल मंगीए ते राजी हो के दे छड़दा है। पर असी कोई अपने तो अकीदा लिया आ वो आप घड़िया आ भी नहीं बस को कोड़ू ही मान लिया आप साडा दिल कीता है वाकई अली मौला है ते मौला मने अब असी बैठे ते साडा दिल कीता है बस कि अली मौला है ते मौला बना लिया असी साडी ओ वाली वंड नहीं नहीं असी पहना अल्लाह दे कुरान तो पूछे मुड़ सोने नबी दे सोने फरमान तो पूछे। अजीज़ा ने गिरामी कदर हज़रात अल्लाह दा कुरान बोल के फरमांदा है इन्नल्लाह हुवा मौलाहु व जिब्रील व सालिहुल मुमिनीन ते मेरे नबी फरमांदे ने मेरे हुजूर साहबान इकट्ठे करके फरमाया तुसी मैनू मौला मनदे हो तुसी मैनू फरमाया भला या रसूल अल्लाह क्यों नहीं सुनिया धन तो नहीं मनना तुहाडे तू मने की मनना है ते मेरे हुजूर इरशाद फरमाया जे मैं मौला मनदे हो ते मन कुंतु मौला फहादा अलीयुन मौला मुड़ जिदा जिदा मैं मौला वां ओदा अली मौला है सदके ते कुर्बान जावा मौला अली हुजूर तू जुदा होए महफिल मजलिस खत्म होई हजरत अबू बकर सिद्दीक हजरत उमर फारूक ये मुड़ यार ने ना ये की ने बंदे आंदे ने लड़ते ने मैं नजर इत्थे आके वे हजरत उमर आके फरमाया अली मुबारक हो भी तू अज साडा भी मौला बन गया है अली मुबारक हो भी आज तू साडा भी भाई वेखो ना ये यारी है बंदे आंदे नो लड़ते हैं ते मैं ना लड़ते ना उन्हां दा बड़ा प्यारा बल्कि इतना प्यारा कि मौला अली नूं हुजूर सरकार दे घर रिश्ता भेजण दी सलाह पता है कैं दित्ती हजरत अबू बकर सिद्दीक ते उमर फारूक उन्हां सलाह दित्ती वो तुसी हुजूर नूं कोई रिश्ता मंगो तुसी ज़हरा पाक वास्ते रिश्ता आखो हुजूर नूं तो मौला अली ने फरमाया जी कि मैनू ना मतलब जिवें बंदे नूं जा रहे झक्का आ जांदा शर्म फरमाया भी नहीं तुसी करो सलाह दे के मोटिवेट करन वाले दा नाम अबू बकर सिद्दीक ते उमर फारूक समझ आ रही कि नहीं अजय अजय की गल सुनी हजरत हुजूर सरकार जो ना मोटिवेट किया ना तो आप गया मुस्तफा करीम को और हुजूर सरकार ने पेशकश की कि सोने मैं निकाह करना चाहना एक गल की ना हुजूर सरकार ने फरमाया अली मैं अपनी धी तू पूछ के दसांगा ये साढ़े सारे वास्ते एक पैगाम है जो अपनी औलाद की शादियां करने लगो तो नकीरियां तो भी पूछ लिया जाना ही कि कोई ना या लैनी है कि कोई ना समझ आए उत्ते बन ना छड़िया करो पूछ लव्या करो कि पुत्रा पसंद है ही कि कोई ना जे पसंद होवे तो मुड़ शादी की समझ आ रही मेरी गल की नहीं आ रही अजीज़ा ने गिरामी कदर हज़रात मौला अली हुजूर ने जवाब दिता है जवाब भी क्या कमाल है ना हुजूर ने ज़हरा पाक को पूछा ज़हरा पाक खामोश हो गई तो खामोशी भी एक किस्म का इकरार होता है मेरे करीम ने मौला अली ने बुला के फरमाया अली ज़हरा दे नाल तेरा निकाह मेरे रब ने पसंद फरमा लिया है। मैं एक गल करदा रहना लोगो जिड्डे उच्चे घर दी धी होवे रिश्ता ओडे उच्चे घर विच होंदा है जिड्डी पाक औरत होवे बंदा भी उतना पाक लभदे ने अल्लाह ने मोहम्मद अरबी दी धी वास्ते जिस लड़के दा इंतखाब कीता
دا نام علی المرتضی ہے۔ بھائی رب نے حضور دی دھی آستے جن پسند کیتا ہے نا انہوں دا نام علی ہے۔ کیویں میں لوگاں نو سمجھاواں علی کون ہے جنوں حضور اپنی دھی دا رشتہ عطا کرن او علی ہے، جنوں میرے حضور فرمان اے میرا بھرا ہے او علی ہے، جنوں حضور فرمان اے سارے مومناں دا مولا ہے او علی ہے۔ حضور سرکار نے جدو نکاح دا کیا حضور نے فرمایا پھر علی سامان لے آؤ، علی یعنی آپ ظاہر ہے کوئی چکی کوئی گھر دے سامان جڑے ہو لے آؤ تو آپ کو ایک ذرہ پئی ہوئی سی مولا علی و ذرہ علی، تو آپ نے ارادہ کیتا کہ انہوں بیچاں گا اور بیچ کے جڑے پیسے نے انہوں نے جا کے چیزاں لے آواں گا۔ عزیزان گرامی قدر حضرات، میرے مولا علی نے ذرہ لے کے بازار ول گئے نے، حضرت عثمان نے تکیا فرمایا علی ذرہ کدے بیچن چلے ہو؟ فرمایا بازار بیچنا چاہنا وا کچھ سامان لینا ہے۔ یار آئے مجھے سیان تا لے ہو نا دل دی گل، انہوں نے فرمایا جی سان نہ چل دے یہ علی ذرہ سان نہ بیچ دے، آپ نے فرمایا تسی لے لو، ہن جنی اون دی قیمت بندی ہے حضرت عثمان نے تو ڈبل لائی۔ سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ آ ساڈے کول اجدا ہو جائے، ساڈے کول اک پھسے آیا مجھ بیچن لگے، پتہ لگ جائے بلادری آیا کہ وہ بھاویں 2 لاکھ دی ہوے تے وہ جا کے آندے نے موڑ ہون تیرے تے اوکھا ویڑا میں تے لوڑ کوئی نہیں، تینوں پتہ لینی میں تے کوئی نہیں، تیری واسطے لؤں مو 1.5 لاکھ دی بیچ۔ ہن پتہ ہوندا ہے بڑا پھسدا پیس مجبوری تے بیچنا ہے دریک کوئی نہیں، جنہ ایٹھا جو سچو دے دینا ہے اسکیرے کدے جانا ہے، ان دی کھل لاؤ جنی لا سکدے ہو۔ یار وہی ہوندا ہے جڑا اوکھے ویلے یار دے نال کھلوے، جڑا مشکل دے وچ سہارا بن جائے یار تو وہ ہوندا ہے نا۔ عزیزان گرامی قدر حضرات، دنیا دے یار نے وہ علی دے یار ہے۔ حضرت عثمان نے ڈبل قیمت دے وچ خرید لی، اور جدو خرید لی مولا علی نے سامان خریدیا، حضرت عثمان نے اوہی ذرہ دوبارہ واپس کر کے فرمایا سونے تواڈے نکاح دے تحفے وچ ذرہ عثمان دی طرف قبول فرما لو، عثمان دی طرف ذرہ قبول فرما لو۔ تا ذرا گل دی ونڈ لے نا، اینو یاری آندے نے، اینو کی آندے نے؟ سنبھال لے، پتہ ہے کون ہے سنبھال لے، جڑے نال بیٹھے سنبھال لے ہی ہوندے نے۔ تو آنا وہ لڑتے آئے اتنے علی دے سنبھال لے، ابو بکر تے عمر بنے ہوئے وہ گل دی سمجھ آ رہی ونڈ آ گئی کہ نہیں آ رہی؟ میرے حضور نے اپنی صاحبزادی دا نکاح اللہ دی مرضی دے نال مولا علی دے نال کیتا ہے، اور تاں ہی کسے شاعر آگے آیا نا، حق نے حیدر کو چنا ہے زہرا کے لیے، حق نے حیدر کو چنا ہے زہرا کے لیے۔ چلو سمجھو نا، حق نے حیدر کو چنا ہے، حق نے اللہ نے کون چنے ہے؟ باجی حضور دی دھی تو ود کوئی اور حضور نو نہیں پیاری تے جو حضور نو نہیں پیاری تے مڑ اللہ نے کیویں کوئی اور ود پیارا ہونا۔ عزیزاں نے گرامی قدر حضرات، ان دی واسطے رب نے جنوں پسند کیتا نا ولی المرتضی، جے کوئی یہ نہیں بھی وہ بڑے امیر ہے، انہاں دی بڑے اٹھ ہے تو بڑیاں کوئی کاراں آئیاں کوٹھیاں کچھ بھی نہ آیا، حضور دسیا ہے بندہ ویکھ کے کریا ہے، مال ویکھ کے بندہ ویکھ کے مال۔ آج کل ساڈا الٹا ٹرینڈ ہے، اسی مال ویندے ہاں بندہ ویندے، بندہ ویکھیا کرو، مال ال نظر نہ رکھیا کرو، بندے ال نظر رکھیا کرو، مڑ بندہ وہی ہوندا ہے۔ حضور مڑ اپنی دھی دتی ہے، جنہ چر زہرا پاک مولا علی دے نکاح وچ رہی ہیں، مولا علی نے دوجی شادی نہیں کیتی، ہن دوسری شادی جائز ہے، دوسری شادی تیسری بھی جائز ہے، چوتھی بھی جائز ہے، لیکن نہیں اپنے اپنے پیار دی گل ہے۔ اللہ حضرت عظیم البرکت گئے نا حرمین شریفین، تو آپ نے آکھیا گیا کہ آپ نے 6 مہینے اتنے رہنا ہے تو آپ دوسری شادی کر لو اتنے، اور فرمایا میں کر سکنا، طاقت بھی رکھنا، لیکن میری بیوی اوکھے ویلے میرا ساتھ بڑا دیتا ہے، ہن میرا دل نہیں میں شادی کراں تے تکلیف ہو۔ جائز ہے لیکن اپنے اپنے پیار اور محبت دی گل ہے، جنہ چر زہرا پاک رہیاں مولا علی نے دوجی شادی کیتی نہیں تے کدی بھی زہرا پاک نو دکھ ہون دیتا
بندہ چنگا وہی ہوندا ہے جڑا اپنے گھر والوں نوں سکھ دیوے، جڑا دکھ دیوے وہ بندہ چنگا ہوندا۔ عزیزاں نے گرامی قدر حضرات، مولا علی دا مقام اور مرتبہ سمجھنے تے اس گل تو سمجھ، جدو خیبر دی جنگ ہوئی میرے حضور فرمایا صبح جھنڈا انہوں عطا ہوئے گا جدے تے اللہ بھی راضی ہے، اللہ دا رسول بھی راضی ہے۔ صحابہ فرماندے نے، حضرت عمر بھی فرماندے نے کہ اسی کدی دعا دا یہ لالچ کدی نہ، مطلب ہرس ہوندی نا تھوڑی خواہش ہوندی ہے بندے دی کہ یار اے مینوں لبے، فرماندے نے کدی بھی نہ ہویا، لیکن جدوں حضور یہ فرمایا نا میں جھنڈا ان لبنا ہے جندے تے اللہ بھی راضی ہے تے اللہ دا رسول بھی راضی ہے تے اللہ فتح دے ہاتھ وچ لکھ دتی، تو آپ فرماندے نے اسی سارے راتی سجدے دے وچ تے مصلی ڈا کے دعاواں کردے رہے اللہ سونیا تے جھنڈا سانوں لبے۔ لیکن جدو صبح ہوئی حضور نے سارے صحابہ نو تکیا، حضور فرمایا علی نظر نہیں آ رہے، علی کدے گئے؟ علی نہیں نظر آ رہے، علی کدے؟ حضور نے دسیا گیا کہ یا رسول اللہ حضرت علی دیاں اکھاں مبارک جڑیاں وہ کسے آپ نے تھوڑی بیمار نے تو اس کی وجہ تو درد نے، اس وجہ تو آپ حاضر نہیں ہو سکے۔ فرمایا علی نے بلا کے لیا۔ جدو میرے مولا علی آئے میرے حضور نے علی دی اکھاں وچ اپنا لعاب دہن ڈالیا، حضور نے مولا علی دی اکھاں دے وچ اپنا لعاب دہن ڈالیا ہے۔ مڑ وہ گل ہی میں مڑ آ جاندی ہے، بندے آندے نے ساڈے ورگے، ہاں کہ ادھر چیک کر، میرے حضور نے مولا علی دی اکھاں وچ لعاب دہن ڈالیا ہے۔ مولا علی فرماندے نے جدوں دا حضور میری اکھاں وچ لعاب دہن ڈالیا ہے اس تو بعد کدی بھی میری اکھاں نو تکلیف نہیں ہوئی۔ اے میرے مصطفیٰ کریم نے حضور نے علی نو جھنڈا عطا کیتا ہے، نالے علی نو دعا دتی ہے۔ میں اس گل تے بھی ایک اپنے پیار دی گل کرنا، میں انا بے شک مولا علی نے خیبر دا دروازہ اکھاڑیا ہے، لیکن یہ ویکھ تے سی پچھو دعا کہیں دتی ہوئی ہے۔ بھائی جان دعا مینا دلال دی ہوئے تے دروازے نو ہاتھ علی لاوے، انج کیویں ہو سکدے؟ رب دا محبوب دعا منگے تے دروازہ پیراں تو نہ اکھڑ جاوے، انج کینج ہو سکدا ہے؟ دعا مینا دلال کرے مڑ پوری نہ ہوئے، انج نہیں ہو سکدا۔ جدوں مولا علی نو حضور نے دے کے گھلیا جھنڈا مڑ اینی کوئی گل ہوندی ہے کسی دے رنگ لگی ہوئے نا تو کسی دی دعا لگی ہوئے مڑ سارا کام آپے ہو جاتا ہے، اور سارا کام اور کسی شاعر آ کے آ رہا کہ دل میں سما گئی ہیں قیامت کی شوخیاں، دل میں سما گئی ہیں قیامت کی شوخیاں، 2-4 دن رہے تھے کسی کی نگاہ میں، بندہ تھا کسی دی نگاہ رہ جائے تو رنگ لگ جاتے ہیں، جنہوں حضور دعا دے، جنہوں حضور دعا دیتی ہوئے مڑوں اللہ شیر خدا بنا چھڑ دے۔ عزیزان گرامی قدر حضرات، میرے مولا علی نے خیبر دے دروازے نو اکھاڑیا ہے۔ خیبر دا ایک بڑا وڈا آندے ہے جناب گرو گھنٹال بھائی کہ کدی نہیں کسے تو رہا، ہمارا بھی سامنے آیا نا تو مولا علی نے تلوار کاٹ کے فرمایا جنہ ٹل لئی نا، جنہ لا کے سارا ایک کری لا لویں، علی دوجی باری مارن کدی نو دیتا کسے۔ کتاباں لکھا ہے کہ انہیں اپنا سارا زور لا کے مولا علی دے حملہ کیتا تو آپ نے روکیا نا، تو صحابہ فرماندے نے مڑ سان سمجھ کوئی نہیں بابا کم دراڈا آیا، مڑ سان تلوار اٹھتی نظر آئیے یا تھلے آندی نظر آئیے، جٹ بعد جلے گھٹا مٹھا ہویا ہے نا اولے ساڈی نظر پئی ہے تے ویکھیا ادھا مارا ادھے پیا ہویا تے ادھا ادھے پیا ہویا ہے۔ سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ عزیزان گرامی قدر حضرات، پھر باجی جے گل دی سمجھ آئے تھے۔ عزیزان گرامی قدر حضرات، صحابہ فرماندے مڑ انج لگدا ہے جویں ہر پاسے علی علی دی صدا پی گونجدی ہے۔ پیر نصیر فرماندے نے منظر فضائے دہر میں سارا علی کا ہے، منظر فضائے دہر میں سارا علی کا ہے، جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے، جس سمت دیکھتا ہوں نظارہ
عزیزان گرامی قدر حضرات اے میرے حضور دے او ویر نے جنہ دے گھر دے بارے اللہ قرآن فرماتا ہے بھائی اے او نے جنہ دے گھر دے بارے اللہ قرآن فرماتا ہے کہ فرماتا ہے کہ جدو حضور سرکار دے گھر والیاں نے ساریاں نے مولا علی دے صاحبزادیاں نے زہرا پاک نے ساریاں نے روزے رکھے روزے رکھنے تو بعد جدو افطار دا وقت آیا بڑا معروف واقعہ ہے دروازہ کھٹکیا پوچھا کون ہے جی سائل ہاں دوسرے دن کھٹکیا پوچھا کون ہے جی فقیر ہاں تیسرے دن جی مسکین ہاں تو صاحب انہوں نے کھانا نہ کھادا تو کھانا نہ کھان دی وجہ تو چہرے مرجھا گئے تو حضور سرکار نے جدو آگ تکیا تو فرمایا علی انہوں نے چہرے مرجھائے ہوئے کیوں تو مولا علی اجے نہیں بولے تو جبریل آ گئے سونیا محبوبہ علی کولو نہ پوچھو سونیا محبوبہ میں دسنا انہاں دے بوئے تے کوئی یتیم نہیں آیا کوئی مسکین نہیں آیا بلکہ نوری بھیس وٹا وٹا کے آندا رہیا ہے سونیا دنیا والے خیرات کرن تے اعلان مولوی کر دے نے علی دے گھر والیاں نے سخاوت کیتی ہے اعلان اللہ آپ کردا پیا ہے تے اللہ قرآن پہ فرما دے وَيُطِعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا دنیا والے انہیں گل پیغام دیتا ہے لوگوں جدو کدائیوں بھی نہ لبدا پیا ہوئے علی دے بوئے تے آ جاوے آجے چھوڑی بھر جائے گی حضرت سلیمان فرماندے آپ فرماندے نے جدو سن کوئی اور بوہ نہ لبے آ جدو کسے دی حاجت کدائیوں بھی پوری نہ پئی ہوندی آ کہ اسی ان مڑ مولا علی دے گھر دا بوہ بھی کھائی دا ایس بوئے تے ٹر جا ای تو کچھ نہ کچھ ضرور لب جائی دا بلکہ آپ فرماندے نے ایک دفعہ حضور کو ایک سائل آیا اور انہوں نے کہا سرکار میں نے کچھ حاجت ہے تو حضور فرمایا میں نے کہ جا اینو لے جاتے کسے کو کوئی یہ حاجت پوری کروا وہاں فرماندے نے میں ظاہر غربت دے ایام سر تو کسے کو بھی کوئی شے لبھی وہاں فرماندے نے مڑ میرے دل وچ خیال آیا اینو اوتھے نہ لے چلنا جی تو خالی کوئی نہ سونا آپ فرماندے نے مڑ میں آ کے علی دا بوہا کھڑکایا عزیزان گرامی قدر حضرات آپ فرماندے دروازہ کھٹکھٹایا کیونکہ میں نو پتا سی جے علی دے بوئے تے آ گیا کچھ نہ کچھ ضرور مل جائے گا اور تو ان سارے انہوں میں آنا آ جاؤ علی تو منگیے علی دے صدقے نال منگیے علی تو منگیے کیونکہ جی ایک تو مانگ لیا انہاں عطا کر چھڑیا تے مڑ مکدا نہیں ہے پکی گل ایک باری بھی دے چھڑے ہونے تے مڑ مکدا لیکن تھوڑی ونڈ ہوندی ہے یہ ہوندی ہے ونڈ ہوندی ہے منگن دی ونڈ ہوندی ہے جے ونڈ آ جاوے نا تے مڑ سارا کچھ ہو جائے عزیزان گرامی قدر حضرات تو بھی علی دے بوئے تے آگ انجے ایا جویں صحابہ فرماندے نے سی لوگاں نو دس دے وے ایتھوں مل جائی دا میں بھی تینوں پہ دسنا وا علی دے بوئے تے آ جائی آ کے ہاتھ بن کے رض کری یا علی سرکار میں منگتا تیرا یا علی سرکار میں منگتا تیرا میرا کر دیو بیڑا پار میں منگتا تیرا یا علی سرکار میں منگتا تیرا اور اے تے پکی گل جنت دیاں ٹکٹاں مولا علی تقسیم کرنیاں حضور دی حدیث ہے گل کی یہ پکی تے میں آنا ہو سکتا ہے عشق دا دیاڑا ہوئے تے مولا علی جنت ونڈدے پے ہون مولا علی جنت ونڈدے پے ہون اوتھے سارے آکھنا جنت ویسی بھی لینی اسی بھی لینی ہوگا کہ ہوندے پے ہون اللہ کرے انج ہو جائے اللہ کرے انج ہو جائے بس یا جڑے پاسے والے آیا نا سارے سنگی بیلی پیر بھائی یار بیلی اسی بھی اوتھے اکٹھے ہو جائیے تے ساری دنیا دا منہ ہردے ہوئے تے اسی منہ علی ال کریے اور ایویں ہی رڑ کے ہاتھ بن کے اوتھے آکھیے یا علی سرکار میں منگتا تیرا یا علی
سرکار میں منگتا تیرا میرا کر دیو بیڑا پار میں منگتا تیرا یا علی سرکار میں منگتا عزیزان گرامی قدر حضرات جے علی دے بوئے تے آگیوں اور گل پکی خیر مل جائے گی منگن دی ونڈ ہونی چاہیے منہ نجف دیوالی دیوال کر کے آکھی سوڑ فریاد پیران دیا پیرا تے میری عرض سنی کنے ڈر کے بیڑا اڑیا میرا وچ کپران دے جتھے بچ نہیں بیندے کردے پیر میرا مینوں بڑیاں بھیڑا کہ میری خبر لیو جب کر کے مرشد جنا دے کامل باہو تے او کتی لگ سنے تر کے توجہ ہے کہ کوئی نہ اور واہ تو اجے سمجھے ہی نہیں علی ہے کون تو اجے گل دی ونڈ لئی اجے تین سمجھ ہی نہیں آئی علی کی ہے جے تین علی سمجھ آ جائے تو علی دا دیوانہ ہو جاوے عاشق ہو جاوے علی دا واقعے میں جناب مجنون علی دا یہ بتن جے سمجھ آ جاوے علی شے کی سمجھ آ رہی کہ نہ عزیزان گرامی قدر حضرات میں تو اپنی جے دل دی گل دساں نا اپنی دل دی گل دس تے میں جدوں بھی علی علی کراں نا تے میں مڑ چاہ چڑھے میں مڑ پتہ ہے کی کرنا جلے میں علی علی کراں نا اب میں بلا کر کے بھی جائیدا تے کدی مولا علی دا ذکر ہوے مڑ میں واپس جاواں تے میں جڑی بھی تقریر کیتی ہوے نا میں ایک کری بیٹھ کے نا موٹا موٹا سوچنا ہوے میں کی مسئلہ کیتا ہے کوئی غلط تو نہیں کرے ظاہر انسان ہے غلطی بھی ہو سکتی تو میں سوچنا بھی صحیح چلو صحیح ہویا بھی ٹھیک ہے ایتھے سے ہویا ٹھیک ہے جدوں میں علی دا ذکر کر کے آواں نا مڑ میرا دل ایویں ٹھڈا ٹھڈا رہندا مڑو میں پتہ ہے کی کرنا مڑو میں ایک شعر مڑ میں جوڑیا ہے کچھ میں مڑ کردا کیا عزیزان گرامی قدر حضرات جب جب علی علی کی صدائیں دیتا سمجھا جائے جب جب علی علی کی صدائیں دیتا بیٹھ کر اپنی ماں کو دعائیں دیتا بیٹھ کر اپنی ماں کو دعائیں دیتا میں مڑ اپنی ماں نو دعا دینا اور میں علی پڑھایا ہی تے علی سمجھایا ہی ماں چنگی ہوئے تے مڑ بندہ علی نال پیار کردا ہے سمجھ آ رہی نہیں آ رہی عزیزان گرامی قدر حضرات یہ پیار کرن والیاں شیاں یہ کی نے او بابا جی فرماتے ہوندے ہیں کچھ تھاواں تحقیق والیاں نہیں ہوندیاں کچھ تھاواں پیار والیاں ہوندیاں علی تحقیق والی تھا نہیں علی پیار والی تھا علی تحقیق والی تھا علی پیار والی تھا میں ایک بڑا پیارا واقعہ پڑھ رہا تھا پھر مولا علی تے حضور سرکار تے یاراں دی محبت ذرا گل سمجھا جائے حضرت عثمان جڑے سن آپ امیر سن آپ کو پیسہ ہے سی ڈھیر سارا تو آپ نے حضور کول گئے تے فرمایا سونے اسی تہاڈی دعوت کرتے سونے اسی تہاڈی توجہ ہے میری گل تے کہ کوئی نہ تے سونے محبوبہ سی تہاڈی تو حضور سرکار نے وقت دیتا کہ فلاں دے ناماں دے
تو نال جڑے صحابہ سن حضرت عثمان بیلیاں سارے بھی ہوندے نا پیر بھائی بھی سارے تو بھائی تو بھی آویں تے بھائی تو بھی آویں تے تو بھی تو آپ نے سارے دعوت دتی جدوں سارے آئے نا تو حضرت عثمان اس مقررہ دن تے حضور نو لین آئے نا تے حضور دے قدم گنن لگے حضور قدم چکدے گئے حضرت عثمان حضور دے اللہ اکبر کبیرہ میرے حضور نے فرمایا عثمان خیر قدم کیوں گرنا وے فرمایا سونیا اپنے گھر تو لے کے میرے گھر تک جتنے قدم تسی اٹھاؤ گے میں اتنے غلام آزاد کر دیواں گا کیا شان سی حضرت عثمان دی حضور گھر آئے ہر قسم دے کھانے نے ہر قسم دے ذائقے بیٹھے ہوئے نے صحابہ کھا رہے نے بڑی بڑی دعوت ہوئی وہ سارے جی میں گلاں نہیں پیچھے ہوندیاں جی میں قاسم دی محفل ادھے مڑ کے تے گل ہوندی بشار ہی آیا تو نے مڑ ہی تقریر کیتی مڑا میں انے شاپر لے تے میں او کیتا گلاں ہوندیاں کچھ لے دعوت کھا کے نا تو مدینے وچ بڑی گل گھوم گئی پر جویں دی عثمان دعوت کیتی ہے بھئی انج دی اگے نہیں ہوئی بڑی دعوت جو ہر پیر تے غلام آزاد کیتا ہے بڑا بکم ہویا بڑی وہ گلاں گھومدیاں بیبییاں کول بھی ٹر جاندیاں تینوں پتہ ہے وہ گل ٹردی ٹردی زہرا پاک کول گئی نا تو آپ نے مولا علی نے فرمایا اسی بھی نا حضور دی دعوت کریے ہائے ہائے کوئی گل نہیں سمجھ آئی ہوئے بھئی اسی بھی نا حضور دی دعوت کریے تو آپ نے فرمایا میں اگے دعوت عثمان کیتی ہے وہ تو آیا امیر تھانوں پتہ ہے جلے کوئی شے ایک کام ہویا ہوئے نا تو اتنے کرنا ہوئے تو مڑ ہوندی ٹیشی کڈنی پوندی گل تاں ہوندی ہے مڑ جے گل ہیٹھاں کر چڑیے تے مڑ ہو رہن دیو بھڑے رون نالوں مڑ چوپی چنگی ہوندی تو مولا علی دے دل وچ گل نہیں آئی نا مڑ ہن کرنی تے بندی تاں جے ٹیشی کڈیے کیا سمجھ آئی ہے کہ نہیں آئی تے ہن ساڈے کول تے اتنا مال نہیں زہرا پاک نے فرمایا علی تسی جاؤ حضور نو دعوت دے کے آؤ باقی میرے ذمہ ہے یہ ہن مولا علی دا گھرانہ ہے نا ذرا سمجھو مولا علی دے گھرانے میرے مولا علی حضور دی بارگاہ وچ گئے حضور دی بارگاہ وچ ہتھ بن کے عرض کیتی سونیا تیرے لائق تے نہیں کلی نمانے دی پر جے آ جاوے تے میں خوشیاں مناواں یا رسول اللہ پر جے آ جاوے تے میں خوشیاں مناواں یا سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ میرے حضور نے دعوت قبول کی میرے حضور نے فرمایا ٹھیک ہے جی فلاں دن اسی آواں دے اس وقت آواں دے تو ہن ظاہر سارے جڑے نال یار ہیں جنہاں نوں حضرت عثمان دعوت دتی مولا علی بھی دتی تو ٹھیک ہے ہن تسی بھی سارے آوے ہن جدوں دن قریب آیا تو مولا علی ذرا مرد بندہ ہن پریشان ہوندا ہے ظاہر ہے ہن پرانے اننے ہونے تو ذرا دل پریشان نہیں ہوئی بھئی اننے پرانے تو کی ہو سی زہرا پاک نے فرمایا ہن مہمان تو ہو گئے آپ نے فرمایا جاؤ تسی بابا نو لے کے آؤ میں اللہ دی بارگاہ دعا کرنی عزیزاں نے گرامی قدر حضرات مولا علی گئے نے سونا محبوب آؤ حضور نال چلے نے زہرا نے مصلی بچھایا اور دعا کر کے فرما دیا نے مالکا علی حضور نو لین گئے نے میرے علی دی لج رکھ لوی عزیزان گرامی قدر حضرات ذرا سمجھی مولا علی دے مقام نو جدو حضور آئے نے مولا علی دے دروازے تے کھڑے ہو کے حضور فرمایا صحابہ تانوں پتہ ہے ہن کی ہوئے فرمایا جن قدم میں چل کے اپنے گھر تو علی دے گھر تک آیا ماں اللہ نے جبریل دی ڈیوٹی لگائی ہے قدم گندا روی ہر قدم دے بدلے حضور جڑا علی دے گھر گئے نے
میں 70,000 گناہگاراں نوں معاف کر دینا۔ گل دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ ایویں تو نہیں اسی کمڑے ہوئے، ایویں تو نہیں اسی آندے کہ مرشد میرا علی مولا میرا، کمڑے تو نہیں نا کچھ ویکھے تا پیانے تے آنے مرشد میرا علی مولا میرا، رب کے پڑھو مرشد میرا مولا میرا علی فرمان مصطفیٰ ہے میرا پھرا علی مرشد میرا علی مولا میرا علی مرشد میرا علی مولا میرا۔ عزیزان گرامی قدر حضرات، میرے مولا علی آئے، حضور نو لے کے آئے، دسترخوان بچھیا ہوئے، حضور سرکار نے جدو برتناں دے ڈھکنے اٹھائے نے خوشبو آئی، صحابہ فرمانے اگے اج تک انج دی خوشبو نہیں محسوس کی تھی۔ سونیا بڑے بڑے کھانے کھادر، سونیا عثمان دے گھر بھی کھانے کھادر، انج دی خوشبو نہیں آئی۔ فرمایا صحابہ تسی علی دے گھر دعوت دے آئے ہو، اللہ نے کھانے جنت وچوں بھیجے۔ آئے کو گل دی سمجھ آئی ہے کہ کوئی نو آئی؟ علی دے گھر دعوت ہوئے، نہیں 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 گل سنو نا، گل سنو تقریر اور کنی ہو گئی، اب گھنٹے دیڑے لگ کھڑے، میں تو نکر بھی آکھیا نعرہ مارو، آکھیا سبحان اللہ، یہ اپنی مرضی نال ہی مارے ہے تو بڑو تتیل نال مارے، مڑ پتہ لگے میں علی نو منن والا نعرہ مارے ہے، ذرا او چڑھ گیا نعرہ، ہن مارو جناب بادشاہ، ایتھے رکھ کے ایتھے ویکھا میں علی علی ہوئے، پتہ تو لگے علی علی ہویا ہے، سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ آگے اسی کو ڈر کے لیے مننے ہیں، ایسی کسی تو ڈر کے مننے ہیں نا، اسی تو منڈ کے مننے ہیں، تو ٹکا کے مننے ہیں، سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ ہاں تے اسی علی من کے دسی رہے بے، اسی بھی علی نو نہیں مندے، اسی ہی علی نو مننے ہیں، تے جویں دا اسی من لیندے ہیں اونج اونج دا کسے تو اور تو منیندا نہ، کسے مننا ہے تے نہ ماں جمنا ہے، یا سنیاں تو بڑے من لینا ہے۔ سمجھ آئیے میری گل کہ نہیں آ رہی؟ عزیزان گرامی قدر حضرات، علی دا منن والا کسے بھی میدان میں ہوئے علی انہوں ارڑ نہیں دیندا، علی انہوں ارڑ دیندا، کیونکہ عزیزان گرامی قدر حضرات ساری دنیا دا اس دستور ہے کہ لجپال پریت نو توڑ دے نہیں، جدی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں، لجپال پریت نو توڑ دے نہیں، جدی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں۔ اے لوگوں یہ دنیا دے لجپال نے، ایک ہی نے دنیا دے لجپال نے، اے پھدن تے نہیں چھڑ دے تے جندی علی پھڑی ہوئے۔ تاں عزیزان گرامی قدر حضرات کوئی بھی میدان ہوئے اسی ڈر دے نہیں، بلکہ اسی آنے پریشانی دی لوڑ کوئی نہیں، لنگ جاؤں گے پارے تسلیے۔ کوئی سنت شک کوئی شبہ نہیں، بالکل شورٹی یہ تسلیے پاکے لنگ جاؤں گے پاری تسلیے، ساڈے مرشد دی نظر سولیے، اساں او دی چوکھٹ ملیے، جڑا توڑ پہنچاوڑ والا ہے۔ کچیاں دے ہاتھ ڈور
कचिया नाल ना लाइए ते ना समझ आ रही है कि नहीं आ रही? उस आख्या मुनाफिका वांग ना चाया है बाहर मुसल्लेदार ना पढ़िए ना नीति है असा इंज दी ना पढ़िए ते ना इंज दी नीति है असी तां पक्की ते सुच्ची ला के ते अली दे नाल ला छड़ी होई है सोहणिया हुण जिदे तू रखे उदे ही रह जावे पार लगावे तां भी तेरे सोहणिया ते निगाह आई दी फेर लवे ते मुड़ भी आया तेरे मुड़ भी आया हाँ समझ आ रही है कि नहीं? लुत्फे सजन दम बदम कारे सजन गाह गाह आख्या करो इंज भी सजन वाह वाह ते उंज भी सजन वाह जिवें यार रखे उंज ही राजी हो जाइए ये ही असल मोहब्बत होती है। समझ आ रही कि नहीं आ रही? अजीज़ां ने गिरामी कदर हज़रात अली दा मनन वाला परेशान ना होवे अली दे घर हुजूर टुर के आउण कदमां दे सदके अल्लाह गुनाहगार छड्ड देंदा है ते जिंदे अल्लाह आप अली तक के आख्या मैं नौकर है भला ओदा बेड़ा पार ना हो सीधा इंशाअल्लाह वेलिया बेड़ा इत्थे भी पार होएगा अगा भी पार होएगा असी कच्चियां नाल नहीं लाई असी पक्कियां नाल लाई और मुर्शिद चंगा होवे ते मोड़ी बाह उतां करी दी तो समझ आ रही हुण बंदे दा पीर होवे किसे ना खाते दा ते क़यामत वाले दिन बंदा अगू आखे फरिश्तियां मैं छड्ड देओ मैनू कुछ ना आख्या मेरा पीर बड़ा उच्चा है समझ आ रही है नहीं तो फरिश्ते अगू आखण बस हर थोड़ी सारी आंख चाह के वेखो अगू आख चाहिए तो पीरा भी कान फदे हो अशर हड़े ध्याड़े मुड़ो तो चुप करके फदे नहीं ते जे असीं आखिए मैं पीछा हो जा रिश्ते आख चाहे ना एक करी रिश्ता आख चाहे तो सामने अली होने से आखिया साडा पीर ही तो समझ आई है कि नहीं आई असीं आखिया वाख चाह के मेरा तक्को ना मेरी जान तो वो तक्कण दे अगे अली होवे शेरे खुदा होवे तो मुड़ा साख नहीं मैं जनाब साडा ता पीर है कुछ कोई निक्का मोटा पीर साडा पीर तो होए कि जदों अमर इब्ने अब्दे वुद खंदक पार करके आया उस पार करके उस आख्या मैं तुहाडे विच सुने बड़े बड़े मरद ने ते जेड़ा तुहाडे जो मरद है इहदे बाहर अरे बैठे सन जिवें सरकार हुक्म करन ते मौला अली खड़े हो सुने महबूबा मैं जावां हुजूर फरमाया अली बह जाओ अमर इब्ने अब्दे वुद बह जा आप बह गए वो मुड़ खड़ा होया तो जो है मेरी गलती नहीं कोई ना वो मुड़ खड़ा होया तो उस आख्या वह सुनिया तुहाडे जो जेड़ा मर जाए वो शहीद हुंदा जे किते शहीद होना तू आ जा अजे सारे बैठे ते मौला अली मुड़ खड़े हो के सुनिया मैं जावां हुजूर फरमाया अली बह जा उमर इब्ने अब्दे वुद तीजी बारी उस मोड़ा आख्या वा तुहाडे अज कोई नहीं रह गया इले उसे गल की थी ना फिर तनकीद कर रहा थी तो मौला अली उठ के खड़े हुए हाथ तलवार ते रखिया हुजूर फरमाया अली बह जा उमर इब्ने अब्दे वुद फरमाया सोहणिया अनल्लज़ी सम्मतनी उम्मी हैदरा सोहणिया की होया जे ओदा नाम उमर इब्ने अब्दे वुद मेरी मां ने भी मेरा नाम हैदर रखया है अग गल दी समझ आई है कि कोई ना सोहणिया की होया जे होए असी को माड़े मेरे हुजूर पर खड़े हो मेरे हुजूर मैं तन किवें समझावां वैली की शै अज़ीज़ां ने गिरामी कदर हज़रात मेरे हुजूर ने अली दे सर ते अपना इमामा रखिया हुजूर ने जुल्फ़कार हैदरी अता करके दुआ की थी मालिका मेरे अली दी सजियों भी हिफाजत फरमावी अली दी खबियों भी हिफाजत फरमावी सोहणिया चौहां पासियों अली दी हिफाजत फरमावी मेरे मौला अली हुजूर तू दुआ लेके टुरे ने इन हुजूर दुआ दे के टुर मौला अली गए ने उमर इब्ने अब्दे वुद दे सामने उस जदों वेख्या ना तो उस पूछा कौन हो आपने फरमाया मैं अली इब्ने अबी तालिब आख्या मैं तुहाडे वालिद नूं जानना तिजारत दे मामले दे मैं तुहाडे नाल जंग नहीं लड़नी मैं तुहाडे नाल जंग आपने फरमाया मैं सुनिया तेरे नाल जेड़ा भी जंग लड़े तू ओनू त्रों गल्लां च एक गल होंदी जरूर मनना उस आख्या हाँ आपने फरमाया मुड़ मेरियां भी त्रै गल्लां नहीं मन ले उस आख्या दसो अली की थोड़ियां गल्लां ने फरमाया पहली ए गल छड्ड दे इस दुनिया नू आज दा मैं नौकर तू भी आमिना दे लाल दा नौकर बन जा उन्हें आख्या ए गल नहीं हो सकती फरमाया मुड़ दूजी गल इथू दौड़ जाके अपने बच्चियां नाल जिंदगी गुजार अली बंदा जीउंदा कदी नहीं छड़िया जिहदे नाल अली लड़ पवे जीउंदा छड़िया इहने चंगे ही बचो करके घर जा अपने बीवी बच्चियां उस आख्या अली इंज भी नहीं हो सकता अरब दियां बीबियां मैनू मेणे मारने अली तू डर के भज गया है आपने फरमाया मुड़ तीजी ते आखिरी गल मन ले
جتنا زور لا کے پیڑا وار تو کر لوی علی دوجا وار کدی نہیں کرن دیتا صحابہ فرما دین عمر ابن عبد ہزار بندے نال کلا لڑنا انہیں اپنی تلوار اٹھائیے مولا علی تے حملہ کیتا ہے آپ نے انہیں تلوار روک کے نعرہ تکبیر لگا کے ایک کو ضرب ماری ہے عمر ابن عبد ودا سر لا کے زمین تے رکھ چھڑیا ہے ساری فضا گونج کے جاتی ہے شاہ مردان علی شیر یزدان علی لا فتح الا علی لا سیف الا ذوالفقار شاہ مردان شاہ مردان علی علی ورگے ماما تو نہیں زمین گل دی سمجھ آئی ہے کہ کوئی نہ میں آنا ساڈے وچ علی دا خون ہے ساڈے وچ علی دا خون ہے ساڈے وچ علی دا خون ہے تے نکے نکے تو اسی نہیں ڈکیندے تے بڑلی ڈکی لگیندا آیا وہ پتہ نہیں کیڑے بندے نے جڑے آندے نے وہ آئے تو نہ گاڑے وچ رسی پا لئی تے وہ لے گئے تو نہ کیا بیعت کر تے نہ دھکے نال کرا لئی میں آکھیا علی تیری سمجھ اچھی آوندا ہے میری اچ آوندا میری اچ تا او بڑا علی سمجھ آوندا ہے حضور سرکار تے مولا علی کھڑے سن جنگ احد دے موقع تے کفار نے گھیر لیا نا تو مولا علی نوں لگا کہ میں حضور مطلب حضور سرکار شاید حضور دے دل وچ پریشانی نہ ہوے تو مولا علی تلوار حضور دے اگے کر کے نہ کڈ کے تے کھلو کے فرمایا سونیا اے تاجے نے تھوڑے سارے تے جے سارا عرب بھی اکٹھا ہو کے آ جائے سونیا میں کلا علی انہاں بڑا بس ہن تا آڑا علی سمجھ آوندا ہے تواڈے والا علی سمجھ چاہندا بندے آندے نو آئے انہاں بوہا ساڑ چڑیا بوہے لگ گئی اگ تے او اگوں آئے تے انہاں ماریا تے کو مولا علی بیٹھے رہے میں آکھے علی تیری سمجھ چاہندا ہے میری سمجھ چ اڑا علی آوندا میری اج تا او اڑا علی آوندا جڑا تلوار کڈے تے اکو وار وچ عمر ابن عبد ود دے ٹوٹے کر کے آکھے بھئی ہن کوئی اور بھی ہے تے انہاں پیڑے لا گیا سمجھ آئی ہے گل دی کہ کوئی نہ اے علی تیری سمجھ چاہندا ہے میری سمجھ چ اے اڑا علی آوندا میری سمجھ چ تا او اڑا علی آوندا ہے جن حضور فرما جن حضور اپنی پگ دین جن حضور اپنی تلوار دین جن حضور دعا دین میری سمجھ چ او علی آوندا ہے تینوں اے علی جے سمجھ چاہندا ہے تے کول رکھی سن اے علی سمجھ چاہندا اسی تا او علی ویکھیا جیڑا آ کے سونیا تلوار مین دیو تے آ جن جو جنگ بدر ہوئی نا تو صحابہ کو مشورے لے گئے حضرت عمر نے بھی یہی مشورہ دیتا مولا علی بھی نے بھی کہا نے فرمایا سونیا تلواراں سن دیو تے انہاں دے جڑے جڑے جنہاں دے لگدن سونیا سر لا کے رکھ چھڑ تیرے منکراں دے سونیا سر لا کے رکھ چھڑیے اسی اس علی نو من کے پیانے ہاں عزیزاں نے گرامی قدر حضرات جے منی پوے تے علی نو انج مننا چاہیے سمجھ آ رہی کہانی ونڈ کر کے علی مننا چاہیے نہیں علی نو انج من جویں علی منایا ہے سمجھ آ رہی کہ نہیں آ رہی تو عزیزاں نے گرامی قدر حضرات اللہ سانو مولا علی دی سیرت تے عمل کرنے دی توفیق